السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو بھائیو اللہ تبارک و تعالیٰ دی رحمت دنال آپ دوست احباب خیریت اور عافیت دنال ہو سو میرے بھائیو اور دوستو میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ دے دے پیو شاہد ویلوگ 622 آج آپ دوستیں کو دیکھیں نو مشین جدید ترین مشین ہے نوی مشین جری جو بوریں دے پائپ بڑیں دی سیمنٹ اور بجری دے نال اے دیکھو مال لڈیا ویندے بور دا پائپ کچھ پہلے لوہے دے ہن والا وہ پلاسٹک دے ہن اج آ گئے بجری سیمنٹ دے مشین ہے بنے دی ہے اور بجری سیمنٹ ریت وغیرہ تو آپ دیکھیں نو ان دے وچ کیا کاروبار کم کار تھیندے اے دوستو اور بھائیو اے کم تھیندا پہ پائپ اے بندے پن سب تو پہلے اے مشین ہے بیلٹ چڑھیا ہے یہ مشین جڑی ہے اون مشین کو چلیں دی ہے جڑی مشین پائپ بڑے دی ہے یہ کام کیا تھے پائپ بھی بنے نے بہترین کاروبار کام کار کیا پہ دوستو اور بھائیو یہ خود ہوں آپ ڈسیسن پہلے میرے کو ڈسائن ہے اپنے منہ ڈسیسن چاچا جی 100 فٹ دا جو بور کرن تقریباً کتنا پائپ آوے سن 5 فٹ 5 پائپ آوے سن ایک پائپ جرا ہے تقریباً 4 فٹ دا ہے تے درجن دے حساب سے یقیناً یہ اپنی خرید و فروخت ذریعے وہ کریں کچھ لوگ پہلے لوہے دا پائپ استعمال کریں دے ہیں والا پلاسٹک دا ان دے بعد اج آ گئے سیمنٹ بجری ریت دے پائپ تے اے جڑے پائپ ہیں بور جڑے ویلے بندہ کریں دے اتھاں گھر استعمال کریں دے تے دے دے پیو کام کار کاروبار تھیندا پہ انہیں دی جڑی مشین ہے جڑا کچھ بنے دی ہے وہ بھی تو آپ دیکھیں نو پائپ اے اسرے کھڑن سکدے پن انشاءاللہ دوستو تساں سارے نال ہو سو اے کھڑن پائپ بھائیو اور دوستو یہ ہیں پائپ جڑے جو سیمنٹ اور بجری دے نال بنین اے بندہ جڑا ہے پائپ کھلینا پہ وچوں پائپ کٹدا پہ لوہے دے وچوں تے لکھا ہے انشاءاللہ دوستو انہیں دا جڑا فون نمبر ہے وہ بھی ویڈیو دے اندر انشاءاللہ تو آپ کو دسویں تو آپ کو اگر اے پائپ اے کاروبار تساں اگر این دے بارے پوچھنا چاہتے وے اے پائپ اگر تو آپ کو ضرورت ہیں رابطہ تساں ہنے نال کرے سو چار فٹ دا مکمل پائپ ہے انہیں دا فون نمبر بھی آپ دوستوں کو لکھ دینا ہوں
دوستو بھائیو ایک کم کاروبار تھیندا پہ شہر سلطان دے نزدیک میرج ہال دے نال تے چاچا جی اگر کوئی بندہ تواڈے نال رابطہ کرنا چاہے تساں ہی ویڈیو دے اندر اپنا فون نمبر لکھوا دیو دسوا دیو موہو تے ہاں پہنا فلیکسی تھنگر بنیا کھڑے او تو کو دکھیندو او فون نمبر بھی ہے سب کچھ ہے تساں انہیں نال رابطہ کرے سو اے جڑا مال ہے اگر تو کو ضرورت ہوئے انہیں نال رابطہ کرے سو اے تواڈے نال انشاءاللہ صحیح انداز دے نال تارو جڑا مال ہے پوچھ ویسن صحیح بہترین نظام ڈھیر سارا تو کو مشیناں ڈھیر سارا مشیناں دکھائے سے مشین ہے کہ ایوں جی تو کو دکھائے سے جڑی جو نو مشین نو چکیاں ہیں چاول ڈالا تے ڈھیر سارا وہ کاروبار کام کار کریں لیکن اے نویں مشین آپ دے دے پیو جڑی جو پائپ بنے دیے پائپ دے اندر سوراخ تھیندن سوراخ بھی پائپ دے اندر ہیں مکمل بند کوئی نہیں 4 فٹ دے اندر باریک باریک سوراخ ہیں جڑے جو پانی کو تلو زمین دے وچوں وصول کریں دن چھکیں دن فون نمبر جڑا ہے تو کو انہیں دا یہ لکھ لینا تو سا فون نمبر لکھ تے اپنا انہیں نہ رابطہ کرے سو انشاءاللہ تو کو اگر یہ مال ضرورت ہے ضرور تو کو یہ پوچھ ویسن دسن دے سن بھی سن اچھا جی یہ ہے دوستو فون نمبر انشاءاللہ ضرور تواڈے نال مخلص بھی ہو سن تواڈی گال بھی سن سن تواڈا پیغام بھی سن سن یہ ہیں پائپ جڑے جو بنے جڑے کریں اسرے کھڑے 100 فٹ دے اندر 5 پائپ اندر اور 130 فٹ دے اندر تقریباً 30 پائپ 4 فٹ دے اندر یہ ہیں پائپ وغیرہ سکے پین گرینڈر مرے نو اچھا ماشاءاللہ بہترین پائپ بڑے دن دوستو ڈیفیکٹ کوئی نہیں ان ہوتے کوئی غلطی کوئی ڈیفیکٹ بہترین طریقے دے نال پائپ جڑے ہیں بنے پن انشاءاللہ دوستو سارے نال ہو سو ضرور تواڈے نال تعاون بھی کرے سو اساں رابطہ نمبر تواڈے کنے آگے ضرور تسا رابطہ کرے سو سارے نال ضرور اساں ایندے نال اساں تواڈے نال تعاون بھی کرے سوں ہیلپ بھی کروے سوں انشاءاللہ رابطہ نمبر ہے پیا تواڈے کنے تساں ضرور انہیں نال رابطہ کرے سو اگر تو کوئی مال ضرورت ہے اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں خوشحال رکھے آمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ